رسالت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ کا ذکر خیر کرنا ہے۔ گرامی قدر حضرات، اللہ دے فضل اور کرم نال اسیاں اہل سنت و جماعت جے ہو سوکھی تعریف کر لو، اسی حنفی بریلوی ہاں، جی اس کو بھی سوکھی تعریف ساڈی کرنی ہے تے سانو سنی آکھیا جاتا ہے۔ اصل ساڈی اہل سنت و جماعت ہے، یہ ساڈی ایک پہچان بن گئی، بریلوی ہونا اور سنی ہونا۔ ساڈا مسلک بڑا عظیم مسلک ہے۔ کسی مسلک وچ صحابہ دی عظمت بیان کیتی جاندی ہے، پر حضور دی اہل بیت دا بغض رکھیا جاتا ہے۔ کسی مسلک وچ نبی دی اہل بیت دا تے بڑا ڈنکے دی چوٹ تے چڑھ کے ذکر کیتا جاتا ہے، پر نبی دے یاراں دی مخالفت کیتی جاتی ہے۔ پر بیلیو تھانوں مبارک ہوئے، اللہ دے فضل اور کرم نال اس نیلے آسمان دی چادر دے تھلے تے رب دی بنائی زمین تے ایک کوئی اہل سنت و جماعت دا عقیدہ تے ایمان ہے کہ جنہاں دے سینے وچ نبی پاک دا بھی پیار ہے، نبی دی اصحاب دا بھی پیار ہے، نبی دی اہل بیت دا بھی پیار رب نے رکھا۔ ساڈے مسلک وچ کوئی کمی نہیں، الحمدللہ سانو فخر اس گل تے ساڈے مسلک وچ کوئی کمی نہیں۔ جتھے رب نے سانو اے شانہ عطا کیتیاں، اوتھے رب نے اس مسلک اندر مصطفیٰ دی ناموس سے اپنی جاناں قربان کرنے والے غازی بھی عطا فرما چھڑے۔ کسے پاسے طور جو تمہیں غازی نہیں ملے گا، ایک کوئی اہل سنت و جماعت ہے بیلیو جنہاں دے اندر رب نے کتنے علم و دین رکھے ہے، کتے غازی عامر چیمہ شہید رکھے ہے، کتے غازی عبد الرحمن رکھے ہے، تے کتے غازی ممتاز حسین قادری رب نے رکھ سکے۔ تاریخ اٹھا کے دیکھو، تاریخ دے اوراق کھول کے دیکھو، تو انہوں کوئی اہل سنت عقیدہ نظر آئے گا کہ جنہاں نے خالی میلاد ہی نہیں منایا، میلاد والے آقا تو اپنا تن من بھی قربان کر کے دکھا سکے۔ اسی وہ اہل سنت و جماعت ہاں، اور ڈنکے دی چوٹ تے اسی میلاد بھی منانے ہاں، تے جدوں ناموس رسالت سرکار دی عزت دی گل آ جائے، سنی پھر گھراں چ نہیں وردا، جیڑا 12ویں والا حلوہ کھانا جاننے ہیں اس حلوے کو حلال کرنا بھی جاننے ہیں۔ سادہ جتا تمہارا حضرات، یہ اسی پیار کیوں کر رہے ہیں؟ ساڑھے وچ جذبہ کیوں ہے زیادہ؟ تو انہوں نے وجہ پتہ ہے کہ ساڑھے سینیاں وچ حضور دا اتنا پیار رب نے کیوں رکھے ہیں؟ دو حدیثاں پیش کرانا مصطفیٰ نے ساڑھے واسطے فرمایا۔ ایک حدیث نبی کریم علیہ السلام نے فرمایا، غلاموں مثل مومن کیڑا درخت ہے، مومن دی مثل کیڑا درخت ہے۔ صحابہ کبار عرض کرتے ہیں اللہ دے اللہ دا رسول بہتر جانتے ہیں، سرکار فرمایا کھجور دا جڑا درخت ہے یہ مومن دی مثل ہے۔ آقا جیو کہ میں فرمایا بقایا درختہ دے پتے موسم نال سمجھوتا کر لیندے نے، ہنیری آ جائے پتے اپنے تنے دا ساتھ چھڑ کے جدا ہو جاتے نے، درخت دے اوکھا وقت آ جائے پتے او دا ساتھ چھڑ دیندے نے۔ فرمایا کھجور دا درخت ہے اے سوک تے جاندا ہے پر اپنے تنے دا ساتھ نہیں جے چھڑدا۔ فرمایا ایسے طرح مرد مومن ہے اور مرد سکتا ہے، وہ دے سینے تو ساڈا پیار نہیں جا سکتا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، ہر صحابی نبی، ہر صحابی نبی، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ اسی بھوکے مر سکنے ہیں لیکن مصطفیٰ دی عزت دوگلا پر نہیں کر سکتے۔ سنی ہوئے سنی ماں دا پتر جنہی ماں نے اللہ بلڑ باوے دی لوری نہ دیتی ہوئے، جن لوری دیتی ہوئے مصطفیٰ دا قرآن پڑھیا ہوئے یا مصطفیٰ دی نعت پڑھ کے لوری دیتی ہوئے۔ اسی
مہنگائی برداشت کر لی اور بھی بڑی زیادتیاں ظلم اسی برداشت کر سکتے ہیں، پر رب کعبہ دی قسم جو سنیو ساڈے سینیاں دے عشق رسول دا تھرمامیٹر لا کے دیکھو ساڈا عشق گھٹ نہیں ہو سکتا۔ جو ہے ایک حدیث ہے، دوسری حدیث ہے کہ سرکار فرمایا میرے غلاموں سارے نالوں تعجب والا ایمان کی نہ لوکا ہے۔ عرض کی آقا اللہ دے نبیوں دا ایمان بڑا تعجب والا، سرکار فرمایا نہیں۔ آقا جی کیوں؟ فرمایا اللہ دے نبیوں تے کلام نازل ہوتا رہا، جی انہاں ہی نہیں سی رب نو مننا تے پھر کنے مننا سی۔ عرض کی اللہ پھر سرکار پھر اللہ دے فرشتیاں دا ایمان بڑا تعجب والا، سرکار فرمایا نہیں۔ آقا جی کیوں؟ فرمایا اللہ دے نوری فرشتے رب نے پیدا ہی اپنی عبادت واسطے کیتا ہے، جی انہاں رب نو نہیں سی مننا تے پھر کنے مننا سی۔ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ پھر ساڈا ایمان بڑا تعجب والا ہے، سرکار فرمایا تہاڈا ایمان بھی تعجب والا نہیں۔ آقا جی وہ کیویں؟ فرمایا تساں تے رخ بدوحات تک کے کلمہ پڑھے ہیں، تساں مینوں تکیا تے پھر پڑھے وچ گئے ہو، تساں مینوں تک کے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے۔ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ پھر کیڑے لوگ نے جنہاں دا ایمان بڑا تعجب والا بنا؟ سرکار فرمایا تہاڈے تو بعد جڑی میری امت آئے گی انہاں دا ایمان بڑا تعجب والا ہونا ہے۔ آقا وہ کس طرح؟ فرمایا انہاں مینوں تکیا بھی نہیں، انہاں مینوں تکیا بھی نہیں، پر جدوں 1400 صدیاں بعد بھی میری عزت دے ناموس دا مسئلہ آ جائے گا، اپنا تن بھی وار دے گیا، اپنا من بھی محمد تو آ گیا۔ یہ مثال پاکستان پڑھن تو پہلا غازی علم الدین شہید نے مثال پیش کی تھی کہ پاکستان پڑھنے تو بعد غازی ممتاز حسین قادری شہید نے پیش کر کے دکھا چاہیے۔ ہم تو بار کے دسیا لوگوں ایک کائنات ادھر دی ادھر ہو سکتی ہے پر دل وچ عشق مصطفیٰ نہیں جے ختم ہو سکتا۔ یہ کائنات ادھر دی ادھر ہو سکتی ہے پر نبی پاک نال غداری نہیں ہو سکتی۔ اسی ہر ظلم برداشت کر سک رہے ہیں پر بے نیو اپنے مصطفیٰ دی بے ادبی برداشت نہیں کر سکتے۔ آدھا حضرت سرکار آپ دے کول جدو خط آندے سن تے اون دے وچ گالاں آنیاں لکھیاں، لوکاں گالاں کڈھنیاں۔ مریداں آکھیا حضور تسی کیوں ایڈی سختی کردے ہو کہ لوگ تانوں گالاں کردے نے؟ فرمایا تانوں یہی تے گل دا پتہ نہیں، میرا عشق گوارا نہیں کرتا۔ میں کہا نبی دے گستاخاں نوں بھیڑا کہ نہیں تاواں کہ چلو جنی دیر مینوں گالاں کڈن گے مصطفیٰ دے بھیڑا نہیں نہ آکھن گے۔ آدھا حضرت عشق رسول ہے کہ جنی دیر وہ مینوں گالاں کڈن وچ مصروف ہون گے کم از کم اونی دیر تے میرے نبی نوں برا نہیں نہ آکھن گے۔ حضرات اسی انہاں دے منن والے گرامی قدر حضرات، لاہور شہر دے اندر راجپال نام دا ایک کھتڑی ہے ہندو جنہیں نبی کریم علیہ السلام دی بے ادبی اندر ایک کتاب لکھی اور چونکہ وہ کتاباں چھاپدا سی انہیں دی تشہیر کی تھی۔ مسلمانہ دے اندر ایک ولولہ پیدا ہو گیا، ایک تحریک چل پئی کہ اس گستاخ کو ختم کیتا جائے، پاویں مسلمانہ دی جان جاتی ہے چلی جائے۔ حضرات جنہیں مقدرہ میں لکھی سی 4 ستمبر دا دن سی 1908 وچ رب نے اودی ولادت فرما چھڈی۔ غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ ترخانہ دا منڈا۔ حضرات غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دی امی جان فرماندی جو غازی صاحب پیدا ہوئے نا تے انہاں دی پیشانی وچ ایک نور لاٹا ماردا ہے۔ فرماندی نے جدوں مینوں کوئی بیماری یا تکلیف ہونی میں اس نور نو چوم لینا میرے کلیجے وچ ٹھنڈ پہ جانی۔ حضرات غازی علم الدین شہید رحمت اللہ علیہ 6 سال کی عمر ہوئی، مدرسے چ پڑھن گئے تے مدرسے چ پڑھے نہ سکول دی تعلیم حاصل کیتی تے نہ مدرسے دی تعلیم حاصل کیتی۔ ہن غازی صاحب دی عشق دیاں تاراں کتھوں چھڑیاں؟ یہ موضوع جڑا نا ایتھے کر کے سنن والا ہے، بڑی مہربانی کیا بول سبحان اللہ۔ حضرت دے وقار غازی صاحب غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دے بھائی جان نے جنہاں دا نام محمد دین ہے، انہاں دا پتر فوت ہو گیا۔ غازی صاحب لاہور شہر اندر اے بھاٹی گیٹ جنوں پٹی گیٹ آکھیا جاندے، حضرات دے پٹی گیٹ ہو گئی ہے جدا نام میرے دادا نے رکھیا۔ حضرات دی
پسند تے پر لوگو جڑا نام میرے دادا نے رکھے اج 1000 سال تو بعد بھی کوئی نہیں دے بدل سکیا حضرت غازی علمالدین شہید رحمت اللہ علیہ آپ فرماندے نے جب میں جنازہ پڑھ کے باہر نکلیا ایک جنازہ پہ جاندے لوگی تاڑا مار کے روندے نے تے لوگی نعرہ تکبیر نعرہ رسالت دیاں صداواں بلند کردے نے آپ فرماندے نے میں پوچھے لوگو اے کون فوت ہوئے جدے واسطے انہاں پہ رو رہے ہو انہاں کیا غازی دے انہاں کھیل مدین دے نو نہیں پتا ساڑھے علاقے دا عاشق رسول رسول مولوی تاج الدین فوت ہو گئے نے حضرات غازی دے دل وچ عشق دی سٹ لگ گئی عشق لگا سی کھیڑا کھیڑ دی نو میں تا کھیڑ دی بھول گئیاں ایک کجل پایا سی ماہی دے اور فکرنے نو میں تا اڑیک دی ٹل گئیاں حیدر شاہ تھے میں کلی نہیں ہونی اتھے کئی رل گئیاں غازی علمالدین شہید رحمت اللہ علیہ دے اندر نبی پاک دا پیار پیدا ہویا غازی صاحب مدینے ول منہ کر لیا عرض کردے نے لجپالا اے عاشق رسول دا جنازہ پہ ویکھیے اے میرے سونے محبوب لوکی نعرہ ماردے نے عاشق رسول گے سونیا جے کرم دی نگاہ ہو جاوے اے جدوں علم و دین دا جنازہ ہی اٹھے اس علاقے دی گلی تے بازار بھی اے لوگاں نو پکار کے دس دیون گے لوگو ادھر ویکھو نبی دا عاشق آ گیا غازی صاحب مدینے ول منہ کر کے آندے ہون گے اے سبز گنبد والے منصوری دعا کرینا مل کے پڑھو اے سبز گنبد والے منصوری دعا کرینا جب وقت ایک جملہ کیونکہ عاشقاں دے جنازے وچ بھی رب دعاواں قبول فرما دے غازی صاحب کی تمنا پوری ہو گئی گرامی قدر حضرات غازی علمالدین شہید رحمت اللہ علیہ جدو پڑھے نا ابا جی نے آکھا پتر جدو تو پڑھنا جو نہیں تے میرے نال تو کام تے چاہ میرے نال تو کام کریا کر حضرات ابا جی دے نال کو ہارٹ سٹیشن تے ٹھیکہ لے لیا تے کام کرنے واسطے آ گئے حضرات پر عشق مصطفیٰ نال نہ کیا سبحان اللہ کیونکہ پھر عشق چین نال بہن تے نہیں نہ دیتا غازی صاحب فرماتے ہیں ایک رات ستا میں خواب ہے ایک نورانی چہرے والے بزرگ دی زیارت ہو گئی تے آ کے بزرگ آکھنا کہ غازی تو ایتھے سوتا ہے لاہور تیری بڑی لوڑ ہے سبحان اللہ تو ایتھے پیا سوتا ہے تینوں لاہور وچ بڑا تیرا بڑا کام ہے غازی صاحب نے تسی کون ہو فرمایا مینوں محمود غزنوی آکھدے سبحان اللہ حضرت غازی صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے میں تو جی رات بھی سنتا میں نو خواب آئی میں ابا جی نو دسیا ابا جی بول کے اندر پتر نہ گلاں نو چھڑ دے اپنے کام ول دھیان کر لے حضرات غازی علمالدین شہید رحمت اللہ علیہ آپ فرماندے نے اگلے دن میں ظہر دی نماز پڑھن واسطے چلا گیا آپ فرماندے جب نماز پڑھ کے میں نکلیا ایک بڑھا جا بابا رو رہے غازی علمالدین غریب آیا کہ پوچھتے نے بابا حضرات بابا بول کے اندر یار پھر کھڑی دے تاجدار نے ترجمہ کر چھڑیا حضرات میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ آپ فرماندے نے بابا روندا کیوں ہے آپ فرماندے نے جس تن اندر وہ عشق سمایا
ہون تے پھر پتا ہوئے نا آپ فرمان رہے بابا گل تے دس لگیاں کیڑی گل آکھن لگے لاہور وچ نبی دا ایک گستاخ ہے راجپال کھتڑی جن نے مصطفیٰ دی گستاخی کیتی ہے تے میرے کو طاقت کوئی نہیں تے میں آپ جا کے نپ لیندا غازی صاحب فرماتے ہیں بابا پھر گھبرانا کیوں ہے یہ تیری جو خواہش ہے پھر غازی تیرے نال وعدہ کردا لاہور میں جاواں گا تے تو اعلان سنے گا علم و دین نے نبی نے گستاخ نو مار چھڑیا حضرات غازی علم الدین شہید رحمت اللہ علیہ وہ تو کام ختم ہویا کہ کھانے والا آ گئی پھر ابا جی کو اجازت لے کے تے والدہ محترمہ کو لائے تے آ کے نا اما جی ماندے نے اما جی خرچہ ڈبل نہیں دے دیں سبحان اللہ بھائی صاحب بول کے دے پتر تیری ہے بنگڑی تو 7-8 دن ہوئے نا تو ڈبل خرچہ کی کرو بیڑے چنگے سن آپ فرمائیں گے اما تینوں نہیں نا پتہ خرچہ ڈبل دے دے تے مائی صاحب نے پتر کل لے لگی آکھن لگا اما کل تیرے کو منگنا کینے سبحان اللہ اما اج ڈبل دے دیا رات ڈبل خرچہ لیا تے جا کے ایک خنجر خریدیا جے دے نال نبی دے گستاخ نو واصل جہنم کرنا ہے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ نے دوست پوچھتے نے غازی ایک خنجر کی کرنا ہی فرمایا تانوں نہیں پتا اس گل تے پڑھدا ہی پیا رہن تے جدوں کام کر لواں گا پھر تانوں آپ ہی پتہ لگ جائے گا غازی خنجر کس واسطے لے کے آ گیا آپ دے بھائی جان نو آکھن لگے محمد دین رحمت اللہ علیہ کہ بھائی جانے دسو جڑا راجپال کھتری نو مارے گا انہوں انعام کی ملے گا انہوں نے انعام انہوں یہی ملنے انہوں پھانسی دے دی جائے گی تے غازی صاحب وہ کھڑ کھڑا کے ہسن لگ پئے تے غازی صاحب بول گئے تے ہون گے میرے اعلی حضرت نے ترجمہ کیتا تے غازی صاحب آنے ہون گے کر تیرے نام پہ جان فدا کر تیرے نام پہ میں جان فدا نہ بس ایک جان تو جہاں فدا تو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑو جہاں نہیں بلغ اولاد کمال ہی غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے جو کرن لگے نا دل وچ خیال آیا یار اگے بھی 2 غازی گئے نے پر ایک کھتڑی مریا نہیں تے وہی نہ ہوئے میں بھی جاواں تے میرے ہتھوں بھی بچ جاوے تے کیوں نہ جاندا جاندا سید زادے دی مہر لوا لواں حضرات داتا سرکار دی بارگاہ چ حاضر ہو گئے تے جتھے حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ دی چلا گاہ ہے نا تے آکھن لگے ایتھے سید دے پیر لگے نے تے ایتھے سید دا مزار ہے ایک پاسے علی اجمیری لاہور دا تاجدار ہے ایک پاسے اجمیر دے دولے دے پیر لگے ہوئے نے حضرات وچ کھڑے ہو کے داتا سرکار دی بارگاہ عرض کردے نے اے حضور تسی سید زادے ہو اپنے نانا جان نو عرضاں کر دیو اے اگے 2 غازی گئے نے انہاں دے ہتھوں بچ گئے ہن مینوں سلیکٹ کر لو پسند کر لو حضرات غازی صاحب فرماندے نے میرے دل تے جویں کسے ہاتھ پھیریا تے مینوں ٹھنڈ پے گئی فرماندے نے میں اپنا روپ بدلیا روپ بدل کے پیس بدل کے اور ہندوؤں والا روپ اختیار کر کے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اس راجپال کھتری دی دکان چلے گئے تے جا کے آندے تیرا نام راجپال ہے وہ آکھن لگا ہاں میرا نام راجپال ہے لیکن تو ہندو ہے تینوں کیوں نہیں پتا غازی صاحب نے چہرے تو کپڑا اٹھایا فرمایا تیار ہو جاؤ کدھر اے نیا کی تو کھا دے کے مار دیتا ہے وہ آکھن لگا تو کون ہے فرمایا میں محمد عربی دی گلی دا ایک شیر آ گیا تیار ہو جاؤ تینوں تیرا کلا کما کر واسطے آ گیا حضرات غازی علم الدین نے پہلا خنجر ماریا دوجا خنجر ماریا 3 بار کیتے حضرات 4 بار کیتے 6 بار کیتے حضرات مرتے پہلے ہی گئے پر غازی کیوں مار گئے حضرات میرا عشق گل کر دے غازی اونی دیر تک ماری جا رہے ہیں جتنی دیر مدینے والا غازی نہیں ہو گیا یہ تو مصطفیٰ دی مہر لا گئی غازی بس کر سبحان اللہ چھڑ دیتا تے غازی صاحب جدوں نکلے نا باہر تے دوڑے نہیں سبحان اللہ دوڑے نہیں لائی تے
میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ نے ترجمہ کر چھڑیا ہے سبحان اللہ حضرات میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرمانے نے کالے کنڈل اور صرف مہی دے تاب چلے وہ کیڑا اکھ وچ اکبا محمد اے لٹ گیا دل میرا اس سونے دی تاب جڑا چل لوے اونوں کادی لوڑ دوڑن دی غازی صاحب باہر نکلے دل وچ خیال ہے کدھر باجی نہ گیا ہوے خنجر نو نلکے تے غسل دیتا اپنے کپڑیاں نو پاک کیتا اس ناپاک تے پلیت خون نالوں تے غازی صاحب نے ایک مٹکا بھنیا تے ٹھیکری لے کے نوکدار کہ جے بچ گیا تے میں نپ کے آ جانا پر جدوں اندر گئے تے روڑا پیا گیا او ویکھو مسلماناں نے ساڈے ہندو راجپال نو مار دیتا حضرات ہندوؤں نے دوڑ کے ایک مسلمان کو پھڑ لیا جڑا بے گناہ سی تے آکھن لگے انہیں ماریا تے غازی علم الدین سامنے آ کے انہیں نہیں ماریا میں ماریا سبحان اللہ آکھن لگے محنت میں کیتی ہے تے انعام دوجا لے جاوے یہ نہیں ہو سکتا او جے ماریا میں پھانسی دے پھندے بھی میں ہی لگنا ہے سبحان اللہ محنت میں کیتیاں نے پھل دوجے نوں لب جے اے نہیں ہو سکدا حضرات پھر غازی علم الدین شہید رحمت اللہ علیہ نو جیل وچ قید کر لیا گیا لاہور دی جیل اندر حضرات لیکن جدوں حالات خراب ہوئے تے پھر آپ نو میاں والی جیل وچ شفٹ کر دیتا گیا گجرانوالا دے رستے تھانی آپ نو میاں والا جیل چ لے گئے تے جدوں میاں والی جیل پہنچے نا غازی صاحب تے جیل دے باہر بڑے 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 پیر بڑے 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 مولوی بڑے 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 عالم بڑے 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 قاری تے لوکاں دا جمع غفیر اکٹھا ہو گیا کفر دی حکومت سی انگریز پوچھ دے نا تسی کدھر آئے ہو انگریز پوچھ دے نا تسی کدھر آئے ہو انہاں کہا تینوں نہیں پتا اج نبی دا عاشق بھی آیا ہوندا ہے اگر عاشق دے دیدار واسطے آیا تے انگریز پتہ کی بولنیاں دے او یارو جڑے نبی دے عاشق واسطے ایڈی دوروں آ سکدے نے محمد عربی دے دیدار واسطے کی کر سکدے سبحان اللہ غازی علم الدین شہید رحمت اللہ علیہ اس جیل وچ گئے نا وہ جیل کڈی مقدرہ والی ہے یقین منو ساڈے محلہ نالوں جیل چنگی ہے کیوں اس کال کوٹھری وچ دن رات کدی محمد عربی دی سواری آندی کدی مولا علی دی سواری آندی حضرات جدو جیل وچ گئے نا تے اس جیل وچ ایک درویش رہندا سی وہ کدی کسی نال گل نہیں سی کردا بس نماز پڑھنی تھی اللہ ہی اللہ تے خیر سلام انہیں کدی کسی نال گل نہیں پر جدو غازی صاحب آن لگے نا وہ درویش نالے تر پیا تے نالے آکھن لگا لوگو ہن محمد عربی دا عاشق آ گیا ہے وہ لوگ آکھے بابا کہ کدی تو بولے نہیں جے بولے ہی تو ہن تر چلنا ہے کدھر چلنا ہے اور آکھیا ہن دو عاشق اکٹھے ایک جگہ نہیں رہ سکدے ہن میں چلنا وا علم الدین تواڈے وچ آ گیا غازی علم الدین شہید رحمت اللہ جیل چ گئے تے پچھوں والدین ملن واسطے آئے بہن بھرا آئے تے غازی صاحب فرماندے جن نے رونا ہے وہ واپس چلا جائے میں بے چچیاں دے لڑ نہیں لگا جس محمد عربی دے لڑ لگا انہاں دے اگلے پچھلے دکھ ہی مکا چھڑے نے حضرات اور دی امی جان آئیاں تے غازی صاحب ہو گیا نے اماں تو فخر نال سر بلند کر لے مائی صاحبہ بول گیا نے پترا کی بنے گا عرض کر دے اماں کچھ نہیں بڑھنا قیامت والے دن جدوں سجدہ طیبہ طاہرہ عاصمہ معصمہ سیدہ کائنات نے اپنا 6 مہینے دا علی اصغر اللہ دی بارگاہ وچ پیش کرنے اے مولا ویکھ 6 مہینے دے جامع شہادت نوش کیتی حضرات غازی علم الدین شہید فرماندے نے امی کل قیامت والے دن سجدہ کائنات دی بارگاہ وچ عرض کر دی اے سیدہ قربانی کوئی بہتی بڑی نہیں جتھے اپنے پتراں دا نام لے آئی اے میرے پتر علم الدین دا بھی نام نال لے لویں غازی صاحب فرمانے نے پریشان نہیں ہونا کو میں بے چچیاں دے لڑ نہیں لگا تے غازی صاحب بول گیا میں لج پالا تے لڑ لگیاں میرے تو ہم میں لج پالا تے لڑ لگیاں میرے تو غم پرے میری آسان امیداں
بھی اپنی زبان اللہ سنا دیو تھوڑی سی سلامت رکھے سدا ہستے رہو بستے رہو علی پور سیدہ شریف دا تاجدار محدث علی پوری پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ آپ جدو گئے نا اچھا ایک انہاں دی گل سنو انہاں کول ایک بابا سارے مولوی آ گئے ایک جماعت آ گئی اگر لگے ساڈے نال مناظرہ کرنا ہے تے بندے بندے اکٹھے کر لے تے پیر جماعت علی شاہ صاحب پتہ کی فرماندے نے وہ کہندا میری نام نے میری ماں نے میرا نام جماعت علی رکھیا مینوں بندیاں دی لوڑ نہیں تساں گل کرو میں کدا ہی تواڈے واسطے کافی ہوں یہ جدو گئے نا قاضی صاحب نو ملن جیل وچ گئے تے آپ فرماندے نے میں کمرے وچ ویکھیا تے صرف ایک پانی دا مٹکا ہے او دے بھی کنارے ٹٹے نے تے قاضی صاحب میرے ہاتھ چومے تے آکھن لگے حضور سید زادے ہو ہن جیل وچ شاید کوئی نہیں پر دسو میں تہاڈی خدمت کی کراں تے قاضی صاحب آکھن لگے کہ جیل وچ پانی ہے وے جی آکھو تے میں پانی پیش کراں سبحان اللہ جی اگلی گل تے بولنا سبحان اللہ ڈٹ کے آکھو ذرا سبحان اللہ پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے قاضی صاحب مٹکا چوک کے لے گیا ہے تے کہندے نے سید زادے معاف کرنا اے مٹکے نوں منہ لانا پینا ہے تے پیر سید جماعت علی شاہ صاحب فرماندے نے قاضی او انہاں تے دس دے تو اپنے لب کتھے لاندا رہیا شاہ صاحب پانی پڑیا ایک گھٹ پیتا دو گھٹ پیتا جدو تیسرا گھٹ پیتا اچانک چٹکے نال مٹکا تھلے رکھیا تے آندے غازی او تینوں مبارک ہوے غازی صاحب نے سید بادشاہ کی ہوئے اے پانی کیوں چھڑ دیتا نے فرمایا غازی او نالے لوکاں نوں پانی پیوانے نالے پانی وچ مصطفی دا دیدار کروا مصطفیٰ دا دیدار کروائی جا سبحان اللہ جیل وچ نہ بیمار ہونا نا سبحان اللہ ایک باری جیل وچ نہ بیماری پھیل گئی سارے قیدی بیمار ہو رہے تے ایک بندہ کہندا غازی اودوں نظر کرے گا جدوں سارے ہی مر جاواں سبحان اللہ تو غازی ہے کچھ نظر تے کر دے غازی صاحب فرماندے نے جاؤ پھر میرے مٹکے دا پانی پی جاؤ رب تانوں شفاواں عطا فرمائے سبحان اللہ حضرات پھر خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ علیہ سبحان اللہ غازی علم الدین شہید رحمۃ اللہ بارے چاہیے کہ آپ نے کدی ناظرہ قرآن بھی نہیں پڑھیا لیکن نبی نال وفا کر کے گئے نے اج اس قبرستان وچ ویکھو جا کے رب نے رونقاں لا چھڑیاں نے خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ نے آپ جدوں گئے نا ملن واسطے تے آپ فرماندے نے غازی صاحب نے جدوں ملیا تے غازی صاحب پتہ کی فرماندے نے حضور تے اجازت ہوے تے تانوں سورہ یوسف نہ سناواں سبحان اللہ آپ فرماندے نے سنا دیو تے نالے بول کے غازی ایک گل دا جواب دے دے میری معلومات دے مطابق اے تسی ناظرہ قرآن بھی نہیں پڑھیا اے سورہ یوسف کے بھی یاد کر لیجئے حضرات غازی صاحب فرمانے اے خواجہ صاحب جدے نال لائیاں نے اے ساریاں صورتاں آپ بھی یاد کروا گیا ساریاں صورتاں آپ بھی یاد کرا گیا پھر علامہ اقبال رحمت اللہ علیہ کو مقدمہ کیا جی تسی غازی صاحب کا مقدمہ لڑو آپ فرماتے میں نہیں لڑنا پوچھے جی حضور کیوں فرمایا غازی کا مقصد ہے کہ میں مصطفیٰ دے نام تے جان قربان کر دیا کہ میں کیویں اونوں بچا لواں علامہ محمد علی جناح رحمت اللہ علیہ آپ فرمان کہ میں تے دا مقدمہ لڑنا ہے تے میں جا کے غازی نو آکھنا غازی ایک باری انکار تو کر دے دنیا دی کوئی عدالت تینوں پھٹے تے نہیں چڑھ سکدی علامہ اقبال رحمۃ اللہ پتہ کی فرمایا محمد علی جناح یہ گل نہ کری سبحان اللہ کہہ دے تے میں اگلی گل سنا دے رات علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرماتے ہیں یہ گل نہ کریا جے پوچھیا وجہ کی ہے فرمایا عاشق دا سینہ چڑھ ہے آکھیا وجہ کی ہے فرمایا غازی دنیا واسطے نہیں گیا غازی کیا ایسے واسطے وے کہ سنی چڑھ جاواں گا مدینے دے دربار میں چلا جاواں گا غازی دے اس کام واسطے گیا ہی نہیں سبحان اللہ غازی علم الدین شہید رحمۃ اللہ علیہ آپ جس جیل وچ نا اوتھے ایک بابا نواب دین تے کہندا جدوں رات ہو جاندی میں سارے دی لائٹاں بند کرنا اللہ اور غازی دے کمرے وچ نور دی لائٹاں ہوندیاں نے حضرات بابا نواب دین ایک دن غازی صاحب نو پوچھن لگے غازی اے جیل دے کمرے
غازی المدین شہید رحمت اللہ علیہ دی پھانسی دے اندر جدو 7 دن رہ گئے نا جیلر آ کے فرماندے نے المدین 7 دن رہ گئے نے غازی صاحب فرماندے نے ہجے 7 دن رہ گئے سبحان اللہ ہجے 7 دن پئے نے سبحان اللہ غازی نالے دی گل سن لے تیری جڑی اپیل دائر کیتی سی اور عدالت نے خارج کر دی فرمایا مینوں پتہ سی سبحان اللہ انہاں کہ کیوں کہندے جنی دیر تک میں نہیں چاہنا اونی دیر تک کیویں مینوں پھانسی تو بچا سکتے ہیں سبحان اللہ حضرات بابا نواب دین رحمت اللہ علیہ آپ فرمان لگے جدو غازی صاحب دے جنازے تو بعد آپ مخراج عقیدت پیش کرنے واسطے جلسہ کیتا گیا اودے وچ بابا نواب دین آکھن لگا جی میں تھانوں گل دسنا چاہنا کہ جیل وچ جدو رات دے 2 بجے نا تے میں لنگدا ٹپدا غازی صاحب دے قدم چومدا رہندا سا سبحان اللہ مقدراں نال غازی اج کول آیا جنیاں برکتاں لبدیاں نے میں غازی کو لے لواں غازی دا پہرا میں دے دیاں گا میرے ایمان دا پہرا غازی دے چھڈے گا سبحان اللہ حضرات بابا نواب دین آندا میں رات ساری جاگدے رہنا تے پہرا دینا تے جدوں لنگنا غازی صاحب دے قدماں دا بوسا لے لینا تے برکت لٹی جانا کہن لگا جی رات دے 2 بجے تے میں ویکھیا غازی صاحب مصلی تے سر سٹ کے تے اللہ ہو کر دے پے حضرات بابا نواب دین بول گیا نے جدوں دوبارہ پھر آیا فرماندے نے میں ویکھیا غازی اپنے مصلی تے کوئی نہیں آپ فرمان لگے میں پریشان ہو گیا انگریز دی حکومت ہے انگریز مینوں بھی پھٹے چاڑ دے گا اے نبی دا دیوانہ کدھر چلا گیا حضرات آپ فرماندے نے جدوں حضرات تھوڑی دیر تو بعد آپ فرماندے نے میں دوبارہ جیل وچ واپس آیا اے غازی اپنے مصلی تے بیٹھا آپ فرماندے نے میں کہ غازی ایک گل دا جواب دے دیو اے کمرے دیاں چابیاں میرے کول نے اے کمرے وچ دروازہ بھی کوئی نہیں کھڑکی بھی کوئی نہیں اے کدھر جاندے ہو تے کدھروں اوندے ہو غازی صاحب بول گئے نے بابا ساریاں گلاں نہیں پوچھی دیاں اے بابا بول گئے نے نا غازی صاحب اے گل تانوں دسنی پے گی غازی صاحب فرماندے نے اچھا جنی دیر تک میری زندگی ہے تو لوکاں نوں نہیں دسنی میرے مرن تو بعد سارے نوں دس دی کوئی گل نہیں حضرات غازی صاحب فرماندے نے بابا جدوں رات پہ جاندی ہے ایک نورانی چہرے والا بابا آ گیا آپ فرماندے نے ایک نورانی صورت والا بزرگ آیا آ کے آندا غازی چل اٹھ کے تیاری کر لے میں کیا کدھر جانا ہے میرے مدینوں پیغام آ گیا حضرات غازی صاحب پوچھ رہے بابا جی تسی کون ہو اے تسی کون ہو اے تسی کون ہو حضرات دل تے ہاتھ رکھیا جے او بابا بول کے آندے اے غازی مینوں کچھ کوئی میں کوئی عام نہیں مینوں شیر خدا مولا علی آکھدے پاک نہ کر پیا حضرت علی پاک فرماندے نے اکھاں بند کر لے اکھاں بند کیتیاں حضرات تھوڑی دیر تو بعد فرماندے نے اے غازی اکھاں کھول کے ویکھ لے عرض کیتی کی ویکھنا فرمایا محمد عربی دا دربار آ گیا سبحان اللہ آپ فرماندے نے سبحان اللہ جدوں اکھاں کھولیاں مصطفیٰ نے باواں کھلار دتیاں غازی دوڑ کے آ جا اج ساڈے سینے لگ جا تو ساڈا کلیجہ ٹھنڈا کیتا ہے نور والے آقا نہ لگے گا تیرا کلیجہ بھی ٹھنڈا ہو جائے گا غازی صاحب فرماندے نے جدوں میں سرکار دے گلے لگ گیا پھر مینوں پتہ ہی کوئی نہیں میں دنیا تے وسنا کہ اللہ دے عرشاں تے وسنا پیا سبحان اللہ غازی المدین شہید رحمت اللہ علیہ پھر آپ نے پھانسی دے دیتی گئی سپرنٹینڈنٹ جیل پتہ کیا ہے غازی جیل وچ آ کے لوکی پتلے ہو جاندے نے تو اگے نالوں بھی بھارا ہو گیا ہے غازی صاحب فرماندے نے میں کہڑا جرم وچ آیا اللہ نے چوری کر کے آندے انہاں نوں ڈر ہوے سانوں تے خوشی بڑی ہے کدوں پھانسی ملنی ہے مصطفیٰ دا دیدار ہو جانا حضرات دے وقار غازی صاحب نے پھانسی دے دیتی گئی غازی صاحب نے پھانسی دا پھندا چوم لیا تے چوم کے گل وچ مان کے سپرنٹینڈنٹ جیل بول کے آندے غازی کی کرن لگے اے خود خوشی کرن لگا فرمایا تینوں کی پتہ ہے تو دنیا دا علم پڑھیا میں مصطفیٰ دے دین دا علم سکھیا اے تینوں کی پتہ ہے آکھن لگا دسو کی گل ہے فرمایا تینوں پھانسی دا پھندا لگ دے پر مینوں مدینے دے بازار دے پھلاں دا ہار لگدا اے
ڈٹ کے آگے ذرا